یہ میرے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے سونیا ہر حاسد حسد کو بھی اللہ دی پناہ منگو. اللہ پاک تو بڑی کسے دی پناہ نہیں. اللہ دی ذات تو وڈا کوئی پناہ گاہ نہیں. اللہ پاک دی ذات تو علاوہ کوئی ٹھکانہ نہیں. سب تو بڑی پناہ گاہ اللہ ذوالجلال دی ذات ہے. جو پناہ اللہ دی ذات تو مل سکدیاں نے او پناہ کی تو نہیں مل سکتی. اللہ اللہ ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. اللہ اکبر کبیرہ. مسلمانوں گھر یاد رکھ لو جنہوں اللہ پاک نے دینا ہے دے کے رہنا ہے, جنہوں اللہ پاک نے نوازنا ہے نواز کے رہنا ہے, جنہوں اللہ نے عزت عطا کرنی ہے عزت عطا کر کے رہے گا, جنہوں اللہ روزیاں عطا فرمانا چاہے روزی عطا فرما کے رہے گا, جنہوں اللہ زندگی دینا چاہے اللہ ذوالجلال زندگی عطا کر کے رہے گا. کوئی کسی دی زندگی نہیں کھو سکتا, کوئی کسی دا مال نہیں کھو سکتا, کوئی کسی دی عزت اندر فرق نہیں لے آ سکتا, کیونکہ روزیاں دا مالک بھی اللہ ذوالجلال, عزت دا مالک بھی اللہ ہے. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. خالق کائنات نے فرمایا میرے محبوب اعلان کر دو قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء. اے بادشاہاں دے بادشاہا تو جنوں چاہے بادشاہیاں عطا فرمائے, جنوں کو چاہے بادشاہیاں چھین لوے. اللہ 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 تو عزتاں دا مالک, تو ذلتاں دا مالک, جنوں چاہے ذلت دے جنوں چاہے عزت دے. کیوں بیدک الخیر, اللہ تیرے ہاتھ اندر ہی ساریاں بھلائیاں نے, اللہ تو ہر شے تے قادر ہے. اللہ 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 مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں ہر چیز دا خزانہ اللہ دے کول, زندگی دیاں ساواں اللہ دے کول, عزت دے خزانے اللہ دے کول, روزی دے خزانے اللہ دے کول. او دے کولوں منگیا کر, او دے نال رابطہ رکھیا کر جیڑا ہر کسی نو ہر چیز عطا کرن والا ہے, زندگیاں دین والا, روزیاں عطا کرن والا, عزتاں عطا کرن والا. اس خالق تو منگیا کر, اس مالک تو منگیا کر. اللہ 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 ذمہ رزق دا رب نے اٹھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. ذمہ رزق دا رب نے اٹھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. ایہو رب دے قرآن سمجھایا, ایہو رب دے قرآن سمجھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. ایہو رب دے قرآن سمجھایا, تو غیراں کولوں کیوں منگنا ہے. اللہ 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 حضرات جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں ایک دوسرے نال حسد نہ کریں. اج پرا نال حسد کر رہے. ایک ماں دے پیڑ چو جنم لین والے, چھوٹے ہوندے ایک بستر تے سون والے, ایک برتن چ کھانا کھان والے, ایک گلاس اندر پانی پین والے, ایک ماں دی گودی اندر پروش لین والے. اللہ اللہ ایک ماں دے سینے دیاں لوریاں لین والے, ایک ماں دا دودھ پی کے بڑے ہون والے. اج پرا نال سڑی جاندا ہے. اللہ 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 پرا بہن نال حسد کیتی جاندا ہے, بہن پرا نال حسد کیتی جاندی ہے. ہائے اللہ میری توبہ, گوانڈی نو ویکھ ویکھ کے سڑی جاندا ہے. ایدے گھر اندر روزی کیوں آ گئی, ایدے گراج اندر گڈی کیوں آ گئی, اینو اللہ نے مال کیوں عطا فرمایا. نہ مسلمانوں اپنا دامن بچا لو, اپنا پہلو بچا لو, مال کے کائنات نہ رابطہ رکھیا کر. اللہ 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 ویکھ کے سڑن دی بجائے اللہ نہ رابطہ کریا کر. اللہ تو سب نو عطا کرن والا ہے, مینوں بھی عطا فرما. اللہ تو سب نو عطا کرن والا ہے, مینوں بھی عطا فرما. اللہ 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 اپنے مالک دی نگاہ کرم منگیا کر, اپنے مولا دی نگاہ کرم دا سوال کریا کر. ہو نگاہ کرم عرش والے, تیرے بن میرا کوئی نہیں ہے. ہو نگاہ کرم عرش والے,
تیرے بن میرا کوئی نہیں ہے۔ مولا اب تو کعبے بلا لو، بلا لو مولا اب تو کعبے بلا لو، زندگی کا بھروسہ نہیں ہے۔ مولا اب تو مدینہ دکھا دو، زندگی کا بھروسہ نہیں ہے۔ تو نے سب کو دیا میرے شاہ، سن لو میری التجائیں، معاف کر دو میری سب خطائیں، سن لو میری التجائیں، معاف کر دو میری سب خطائیں۔ تیرے بن آسیوں کا اے مولا، تیرے بن آسیوں کا اے مولا، کوئی اور سہارا نہیں ہے۔ تیرے بن آسیوں کا اے مولا، کوئی اور سہارا نہیں ہے۔ مولا اب تو کعبے بلا لو، زندگی کا بھروسہ نہیں ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے مالک دے خزانے اندر کسی چیز دی کمی نہیں، میرے مالک دے خزانے اندر کسی شے دی تھوڑ نہیں۔ اللہ اللہ اللہ۔ یہ تین چیزاں اللہ پاک نے اپنے کو رکھیاں نے۔ زندگی دا اختیار بھی میرے اللہ دے کول ہے، سب دیاں روزیاں اللہ دے کول نے، عزتاں دا مالک بھی اللہ ذوالجلال۔ اللہ پاک جنوں عزت دینا چاہے کوئی چھین نہیں سکدا۔ اللہ اللہ اللہ۔ تے جنوں اللہ ذلیل کرنا چاہے انہوں کوئی عزت نہیں دے سکتا۔ اللہ جنہوں روزی دینا چاہے کوئی چھین نہیں سکتا۔ اللہ جنہوں بھوکیاں رکھنا چاہے کوئی دے نہیں سکتا، کیونکہ ساری کائنات دے خزانے دا مالک اللہ۔ وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ زمینہ دے خزانے دا مالک بھی اللہ ہے، آسمان دے خزانے دا مالک بھی اللہ ہے۔ اللہ اللہ اللہ۔ مسلمانوں حسد کرن دی بجائے مالک نے رابطہ کریا کرو۔ اللہ میرے پرانو عطا کیتا ہی مینوں بھی عطا فرما۔ اے نہ ہوئے یا اللہ نہ مینوں دے نہ اینوں دے۔ اے بڑی پیڑی سوچ ہے۔ ساڈے بزرگ فرمایا کردے سن، ایک گھر نہ اللہ نے بڑی رزق دی چہل پہل کی تھی۔ بندے نے نماز پڑھنی، ذکر کرنا، اذکار کرنا، نوافل پڑھنے، تے گوانڈیاں دی بیوی اپنے خامد نے لڑ پئی، انتریا تمہیں کو اللہ اللہ کرو تو رزق دے تہواں لگیاں پئیاں، ساڈے گھر بھوک پئی نچدی ہے، آپ بھی کچھ کریے۔ انہیں مسلح پھڑیا تے جا کے نا اپنے گوانڈی دے نال مسلح ڈالیا، چل پھر 100 رکعت نماز، اللہ اکبر۔ وہ فرشتے نے آ کے پوچھیا اللہ دے بندے انہوں اللہ اللہ کرن دے کیوں پریشان کرنا ہے، جا اپنے گھر نوں کی لینا ہی، اینا تینوں بھی دے دیں گے۔ کہنے انہیں کہا چل تینوں یہ بہتا دے دیں گے پر یہ اللہ اللہ جی خلل نہ پا کر جا۔ انہیں کہا نہ، سوال ہی پیدا نہیں تھا۔ انہیں کہا تو چاہنا کی ہے؟ انہیں کہا ایکو چاہنا، نہ اینوں دے نہ مینوں دے۔ اے حاسد دی زندگی ہے، نہ اینوں دے نہ مینوں دے۔ حاسد اے نہیں چاہتا کہ اینوں نہ ملے مینوں مل جائے، وہ کہندا مینوں بے شک نہ ملے پر اینوں نہ ملے۔ ہائے ہائے ہائے، کیسی چھوٹی سوچ ہے حسد کرنے والے دی، کیسی کٹیا سوچ ہے حسد کرنے والے دی۔ حضرات پلا کسے دے سڑن نال کسے دی روزی بند ہو جائے گی؟ آواز سگاں کم نہ کنند رزق گدارا۔ فقیر گلیاں چ صداواں لاندا ہے تواڈے بال بچے دی خیر ہوے، تواڈے بچیاں دا بھلا ہوے، کتا پیچھے پونکدا پھردا ہے، ٹاں ٹاں کردا پھردا ہے۔ حضرات فقیر دے نصیباں چ اللہ نے جڑی روزی لکھی ہے انہوں مل ہی جانی۔ فقیر دے بخت اندر جڑی روزی لکھی ہے انہوں مل جانی ہے۔ عرفی تم اندیش از غوغائے رقیباں، آواز سگاں کم نہ کنند رزق گدارا۔ کسے کتے دے پونکن نال فقیر دے روزی چ فرق نہیں آندا، وہ اپنی ٹاں ٹاں کردا رہ جاندا ہے، فقیر دی تھیلی اللہ بھر دیندا ہے، وہ اپنے بچیاں دا رزق لے جاندا ہے۔
اللہ اکبر کبیرہ۔ حضرات دنیا تے سب تو پہلا جیڑا قتل ہویا ہے نا، قتل وہ بھی حسد دی بنیاد تے ہویا ہے، حسد دی بنیاد تے قتل ہویا ہے۔ میں اللہ دی قسم انہاں پراواں نوں صرف شاباش ہی نہیں دیندا بلکہ انہاں واسطے دعا کرنا اللہ تہاڈیاں جنت بھی کوٹھیاں کٹھیاں بنائے جنہ پراواں نے انج زندگی گزاری کے مثال قائم کر دیتی ہے، ذرا جنہ فرق نہیں نظر آن دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک پرا دی اولاد خوشحال ہے، دوسرا ویکھ کے راضی ہوئے، اللہ تینوں ہور دے، اے نہ ہوئے کہی جاوے یا اللہ نہ اینوں دے، نہ مینوں دے، نہ اینوں دے، نہ مینوں دے۔ نہیں، اپنے پرا نو خوشحال ویکھ کے خوش ہویا کر، اپنے پرا نو راضی ویکھ کے راضی ہویا کر، اپنے پرا نو کھاندیاں ویکھ کے اللہ دا شکریہ ادا کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ جے کسے دا نواں سوٹ ویکھ لیا، مینوں یاد ہے طالب علمی دور سی تے میں ایک مسجد نہ نماز پڑھانا سا تے میں پرانی گل اللہ جاندا سچ پہ بولنا ممبر تے کھڑا، میں بازار چوں گزریا تے لنڈے دیاں جرسیاں پئی وکن 8 روپے دیاں 2، 1 روپے دیاں 2۔ میں 8 آنے دی ایک کوٹی لے لی تے میں چٹے سوٹ تے پائی تے مینوں بڑی پھبی۔ میں نماز پڑھاؤن لگا، میرے پیچھے ایک چودھری کھڑا جیندا پتر اس زمانے 5000 دا 3 پیس پینٹ شرٹ پا کے آندا سی، 5000 دا سوٹ پاندا سی اس زمانے جیڑے زمانے میں 8 آنے دی جرسی خریدی۔ ہن میں نماز نہیں تے لگا تے ناظرین موڈا مار کے وے مولویاں دے نخرے، مولویاں دے نخرے وے کیا بات۔ 8 آنے دی کوٹی برداشت نہیں ہوئی تے اپنے پتر دا 5000 دا سوٹ برداشت ہو گیا۔ اے کٹیا سوچ ہے، چھوٹی سوچ ہے، اے کٹیا سر ظرف ہے، چھوٹا ظرف۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں توجہ فرماؤ ذرا۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ، پھر کہہ دیو صلی اللہ تعالی علیہ وسلم۔ ہاں بات میں عرض کر لگا سا، دنیا تے پہلا قتل ہویا ہے تے وجہ حسد بنی ہے۔ اللہ اللہ بابا جی آدم علیہ السلام دے 2 بیٹے حابیل تے قبیل، انہاں دوواں نے قربانی کیتی ہے۔ قبیل دی قربانی اللہ پاک نے ریجیکٹ کر دیتی، قبول نہیں کیتی۔ حابیل دی قربانی قبول ہو گئی، کہندا لا اقتلنک قبیل اپنے پرہانو کہنے لگا میری قربانی قبول نہیں ہوئی، تیری قبول ہو گئی۔ لَأَقْتُلَنَّكَ لے پھر بیلیا تیار ہو جا، میں تینوں جانوں مار دینا ہی، میں تینوں چھڑنا نہیں، تیری قربانی کیوں قبول ہو گئی، میری قربانی قبول نہیں ہوئی۔ اس دور دا اللہ پاک دا انداز سی نا، اللہ اللہ قربانی کرنے والا قربانی کردا ہے، پہاڑ تے گوشت رکھ دیندا ہے، آسمان تو اگ آندی جدی قربانی قبول کرنی ہوندی او دا گوشت کھا جاندی، جدی قربانی قبول نہ کرنی ہوندی او دا اسی طرح پیار رہندا ہے۔ آسمان تو آ گئی، حبیل دی قربانی کھا گئی۔ اللہ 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 کہن لگا لا اقتلنک، دوسرا بھرا کہندا ہے قال انما یتقبل اللہ من المتقین۔ او براوا میری جان کیوں ضائع کرنا ہے، میرے نال کیوں حسد کرنا ہے، میں تیرا کی گوایا ہے، میں تیرا کی نقصان کیتا ہے، جے تیری قربانی قبول نہیں ہوئی تے تو چج دی قربانی نہیں کیتی۔ اللہ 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 تو چج دی قربانی کردا اللہ قبول کر لیندا، تیری اپنی غلطی تیری اپنی کوتاہی، تو چج دی قربانی نہیں کیتی، اللہ نے قبول نہیں کیتی، ہن تو میری جان جو ضائع کرنے تیری کی وجہ ہے۔ انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانی قبول کردا ہے تقوی والیاں دی، اللہ قربانی قبول کردا ہے پرہیزگاراں دی، اللہ قربانی قبول کردا ہے حلال والیاں دی، اللہ قربانی قبول کردا ہے نیکوکاراں دی، تقوی والیاں دی۔ اللہ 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 حضرات گرامی نے کوئی ایک نہ سنی، اپنے بھرا نو قتل کر چھڑیا ہے، اپنے بھرا نو جانوں مار چھڑیا۔ اللہ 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 دنیا تے پہلا قتل بھرا نے بھرا دا کیتا ہے، وجہ حسد ہے، حسد دی وجہ تو بھرا مار چھڑیا، حسد دی وجہ تو بھرا دی جان ضائع کر دیتی، حسد دی وجہ تو بھرا نو جانوں مار چھڑیا ہے۔ ہائے اللہ میری توبہ، تاں تے اللہ پاک نے اپنے محبوب نو فرمایا سونیا تو بھی حسد تو پناہ منگیا کر، اپنی امت نو پیغام دے دے حسد تو پناہ منگیا کرو۔ وَمِن شَرِّ
हासिदिन इज़ा हसद वमिन शर्रि हासिदिन इज़ा हसद। अल्लाह अल्लाह हज़रात गिरामी शैतान मरदूद बनया रांदा दरगाह होया है अल्लाह दे दरबार चो रंदया गया। अल्लाह अकबर कबीरा। ओ जड़ियां शैतान दियां कमियां सन शैतान दे जड़े जुर्म सन जिदी वजह तो अल्लाह ने लानती करार दिता है जिदी वजह तो अल्लाह ने दर रहमत जो शैतान नू कढ़िया। मुसलमानों जरा सुन लो तवज्जो दे नाल शैतान दे जुर्म केड़े केड़े ने। एक ते जुर्म एवे अबा वस्तकबरा व कान मिनल काफिरीन। शैतान ने तकबर कीता है अल्लाह पाक दे हुक्म दा इनकार कर छड़िया तकबर दी वजह तो इनकार कीता रांदा दरगाह हो गया लानती बन गया। हुण क़यामत अगों दे ते लानतां पै रहियां ने इन्ना अलैका लानती या इन्ना अलैका लानता इला यौमिद्दीन। क़यामत तक लानतां पै रहियां ने शैतान ते। जुर्म की है शैतान दा इन्हें तकबर कीता है अपने आप नू बड़ा समझिया है। मुसलमानों दूसरा जुर्म की है इन्हें अल्लाह दे प्यारे आदम अलैहिस्सलाम नाल हसद कीता है। अल्लाह मिट्टी चो बना के आदम नू इन्हीं शाना दे रहा है कि फरिश्तियां को सजदा करवा रहा है। अल्लाह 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 ए मिट्टी दा बनया मैं अग दा बनया मिट्टी ऊपर नू सट्टो थल्ले जाए अग थल्ले बाड़ो ऊपर नू लाटां जांदियां ने। मेरी ते शान बड़ी है मेरा ते मुकाम बड़ा है। अल्लाह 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 लेकिन अल्लाह ताला कहंदे आदम नू सजदा करो उस जो दूल आदम आदम नू सजदा करो। हाय मैं किवें सजदा कर दिया मैं किवें सजदा कर दिया ए मिट्टी दा बनया है मैं अग दा बनया मैं किवें सजदा कर दिया। इन्हें हसद कीता है आदम दी इज्जत ते इन्हें हसद कीता है आदम दे शान ते हसद कीता है बाबा जी आदम दे वकार ते। अल्लाह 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 अबा वस्तकबरा व कान मिनल काफिरीन। जो हसद दिल में आए ना ला हौला वला कुव्वत इल्ला बिल्लाह पढ़िया करो आऊज़ु बिल्लाहि समील अलीम मिनश शैतानिर रजीम पढ़िया करो ताकि शैतान दा वसविसा दूर हो जाए शैतान दा शर दूर हो जाए शैतान दे हमले तो बच जाओ। शैतान जालिम आप भी हसद हसद करांदा है। मुसलमान हसद करने वाले दे पल्ले कख नहीं रहिंदा। हसद करने वाला अपना बना कुछ नहीं सकता अगले दा गवाह कुछ नहीं सकता। अल्लाह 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 हसद करने वाले दी सेहत भी बर्बाद हुंदी है हसद करने वाले दे अमल भी ज़ाया हो जाते हसद करने वाले दी नेकियां भी ज़ाया हो जांदियां ने। अल्लाह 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 मेरे पाक नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया ला तहासदू ए मेरी उम्मत दे लोगो मर्दो औरतों हसद ना करिया करो। गुआढ़ियों गुआढ़ियां नाल हसद ना करया करो। दुकानदार गुआढ़ी गुआढ़ी नाल हसद ना करे मकान दा गुआढ़ी गुआढ़ी नाल हसद ना करे। अल्लाह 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 ज़मींदार गुआढ़ी हमसाया किसी दी चंगी फसल वेख के हसद ना करया करे बल्कि अल्लाह तो मंगया करो उस मालिक तो सवाल करया करो। अल्लाह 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 इज्जत किसे दी वेखना सड़िया कर। अल्लाह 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 रोजी किसे दी वेखना सड़िया कर। कम किसे दा वेखना सड़िया कर। ना ठंडे हो के परया कर ना ठंडे हो के परया कर। अल्लाह अल्लाह ना वेख तू कम शरीकां दे सुख मिल दे नाल नसीबां दे सुख मिल दे नाल नसीबां दे। नसीब अल्लाह दे इख्तियार अंदर। अल्लाह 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 तेरी बेटी दा रंग गोरा है तेरे भरा दी बेटी दा रंग काला है ओनू अमीर घर मिल गया तेरी गोरे रंग दी बेटी वास्ते माड़ा घर मिल गया है। ए दे अंदर तेरा कसूर नहीं ए दे अंदर बेटी दा कसूर नहीं। अल्लाह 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 दियां तकसीमां ने तो दिल मुल्क मन तशा व तंज़िल मुल्क मिम्मन तशा व तुइज़्ज़ु मन तशाउ बियदिकल खैर।
جی تینوں اللہ نے سائیکل دیتی ہے نا کسی دی موٹر سائیکل ویک کے نہ سڑیا کر تینوں اللہ نے موٹر سائیکل دیتی ہے کسی دی کار ویک کے نہ سڑیا کر اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا محل ویک چکی ٹاوی نا اللہ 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 کوٹھی ویک کے چکی ٹاوی نا ایویں اپنا آپ گواوی نا ایویں اپنا آپ گواوی نا اوئی وڈاں گے جو بیجاں گے سخ مل دے نال نصیباں دے سخ مل دے نال نصیباں دے اللہ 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 مال کے کائنات نہ رابطہ کریا کر اللہ اکبر کبیرہ جڑی بات میں عرض کرنا چاہنا تو ایک دن ایتھوں جانا ہے جدو موت نے تینوں بلانا ہے جدو موت نے تینوں بلانا ہے نہیں چلنے زور طبیباں دے سکھ مل دے نال نصیباں دے سکھ مل دے نال نصیباں دے قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ہر شے دا قادر کون ہے اللہ ذوالجلال ہے ہر شے دا مالک کون ہے اللہ ذوالجلال ہے اللہ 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 یار کسے دے نقصان دا نہ سوچیا کر اپنا بھی بھلا سوچیا کر اپنے بھرا دا بھی بھلا سوچیا کر اے میری بہنا اے قوم دی بہو بیٹی اگلے دا برا نہ سوچیا کر اللہ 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 اپنا بھی بھلا سوچیا کر اگلے دا بھی بھلا سوچیا کر آج کل کئیاں دے تویتاں دے کاروبار چلے نے صرف حسد دی بنیاد تے بابا جی میرے گوانڈی نا دنوں دن پتہ نہیں کیڑا خزانہ کھلے ہے وہ تو مالا مال ہی ہوئی جاندے نے تے اسی ہاتھ اگے نو پانے ہاں جاندہ پیچھے نو کنوں کہنڈ ہے ملانگ نو بابے نو طویل فروش نو کہ اسی اگے نو ہاتھ پانے پیچھے نو جاندہ ہے گوانڈی ساڑے مالا مال ہوئی جاندے نے کیوں بھی مالا مال کون کردہ ہے اے بابا کسی دی روزی چ لت مار لے گا اے بابا کسی دا رزق روک لے گا اور نہیں روزیاں دے خزانے میرے مالک دے کول نے روزیاں دے ڈیپو میرے اللہ دے کول نے کسی دا برا نہ سوچیا کر ماڑا نہ سوچیا کر بھلا سوچیا کر بھلا سوچیا کر بھرا دا بھلا سوچیا کر گوانڈی دا بھلا سوچیا کر اللہ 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 تو کسے دا بھلا سوچے گا اللہ پاک تیرا بھلا کر دے گا تو کسے دے بارے چنگی سوچ رکھے گا اللہ ذوالجلال تینوں چنگیاں بنا دے گا عید دا دہاڑا ہوندا ہے عید دا دہاڑا ہوندا ہے اللہ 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 مسلماناں عید دا دن ہوندا ہے توجہ میرے ول فرماؤ ذرا عید دا دن ہوندا ہے نا کپڑے توتے پائے ہوندے نے کپڑے نویں پائے ہوندے نے جُتی نویں پائی ہوندی ہے رومال نواں لیا ہوندا ہے صافہ نواں لیا ہوندا ہے تے دل میلا ہوندا ہے پر آ رہا ہے تے منہ ادھر کر لے کوئی ایڈا وڈا کوئی مسئلہ بھی کوئی نہیں بس یہ کی ہے بھی یہ رج کے کو کاندہ ہے یہ پتر کپڑے سونے کیوں پاندہ ہے یہ منڈا باہر کیوں چلا گیا ہے یہ گھر پیسے کیوں آتے ہیں یہ تی چنگی تھان تے ویاہی کیوں گئی ہے ہائے اللہ میری توبہ نہ کسے دا برا سوچیا کر آ تینوں ایک حدیث سناواں میرے تیرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے محبوب تے زیادہ تو زیادہ درود پڑھیا کر اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانوں آن والے وقت اندر جو میں خطرہ محسوس کر رہا ہاں اپنی امت دے بارے وہ یہی محسوس کر رہا ہاں کہ میری قوم پہلیاں قوماں طرح حسد کرنا لگ جائے جی میں پہلیاں قوم اندر حسد دی بیماری آ گئی کتے میری قوم اندر روگ نہ آ جائے کتے میری قوم اندر بیماری نہ آ جائے کتے میری قوم اندر بھی یہ بیماری نہ آ جائے اللہ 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 کسی نے اونچا دیکھیا نہیں جاندہ اپنے آپ نیچا دیکھیا نہیں جاندہ اونچیاں بھی اللہ کردہ ہے نیویاں بھی اللہ کردہ ہے
اچیاں بھی اللہ کردا ہے تے نیویاں بھی اللہ کردا ہے۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ دے صحابہ بھی تشریف فرمانے۔ مسلمانوں میرے پاک نبی اپنے صحابہ اندر سونے پہ پھبدے نے، ایویں تے آسمان دا چن وی اپنے تارے چ نہیں پھبدا جویں کملی والا اپنے پیارے چ پھبدا ہے۔ آپ بیٹھے نے، آپ نے فرمایا بھائی یتلو الرجل الان، ایک بندہ ہونے تواڈے کولوں اتھوں گزرے گا جینون جنتی ہوئے گا، کہو سبحان اللہ۔ یار او دے جنتی ہون چ کیویں شک ہو سکدا ہے؟ جنوں آمنہ دلال جنتی قرار دے وے اللہ اللہ، کیونکہ میرا نبی اپنی مرضی نال تے بولدا ہی نہیں، اللہ بلائے تے تاں بولدا ہے۔ جدوں بولیا اللہ اودوں نبی بولیا، میں صدقے جاواں قربان جاواں، قرآن کی کہندا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ اللہ اللہ، جب بولیا اللہ تو نبی بولیا، جد بولیا خدا دو نبی بولیا، ایک لفظ بھی کولوں نہیں سن کدی بولیا، جد بولیا اللہ دو نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے، بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدو بولیا اللہ دو نبی بولیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نے فرمایا میرے سگیو، اے میرے صحابیو، ہن ایک بندہ گزرے گا جنتی ہوئے گا، ایک بندہ ہونے تو گزرے گا جنتی ہوئے گا۔ صحابہ نے توجہ رکھی، ایک بندہ گزرے آئے، انہیں جناب دی داڑھی مبارک چو پانی دے قطرے گر رہے نے، انہیں سجرہ وضو کر کے آئے، اپنی چپلیاں ہاتھ اندر پکڑیاں نے گزریا۔ اللہ اللہ اللہ، اگلا دن آیا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا ایک بندہ اتھو گزرے گا، یطلو رجل الان من اہل الجنات، ایک بندہ گزرے گا جنتی ہوئے گا۔ اللہ اللہ، صحابہ نے ویکھیا تے وہی کل والا بندہ مدینے دا رہشی ہے۔ تیسرا دن آیا، آپ نے پھر جملہ فرمایا، صحابہ نے ویکھیا، آپ نے صحابہ وچ عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، انہاں سوچیا یار اس بندے دی نیکی ویکھنی چاہیے، اس بندے دا رویہ ویکھنا چاہیے، اس بندے دا کردار ویکھنا چاہیے۔ آخر نبوت دی زبانوں 3 دن لگاتار جنت دیاں خوشخبریاں آئیاں نے، جنوں نبی جنتی کہہ دے او دے جنتی ہون دے اندر شک ہی کوئی نہیں ہو سکتا، او دے جنتی ہون شک نہیں ہو سکتا۔ اللہ دے رسول نے وحی دی زبانوں نبوت دی زبانوں جنتی قرار دیتا ہے۔ ویکھنا چاہیے بندہ عمل کی کردا ہے، نیکی کی کردا ہے۔ اللہ اللہ اللہ، جناب عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے دے پیچھے پیچھے گھر چلے گئے، دروازہ کھڑکایا، وہ صحابی جنتی باہر ہے، یار میں نا میرا کوئی گھر مسئلہ ہے تے میں 3 راتاں تیرے کو رہنی چاہنا تے مہربانی کر مینوں اپنا مہمان بنا۔ انہیں کہا جی صدقے آؤ، پرونا تے رب دے وے، مہمان تے اللہ دے وے، آؤ جناب جو نصیب ہوئے گا تانوں بھی مل جائے گا، آؤ 1 رات رہو، 2 راتاں رہو، 3 راتاں رہو۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی توجہ فرمانا، عبداللہ بن عمر بن عاص نے 3 راتاں صحابی دے گھر گزاریاں۔ جدو 3 دن گزرے نہ فرمان لگے لو جی مینوں اجازتاں دیو میں جا رہا ہاں، اللہ پاک تینوں جزائے خیر عطا فرمائے، اللہ تینوں برکت عطا فرمائے۔ کسی دے مہمان جاؤ، جان لگے دعا دے کے جایا کرو، انہیں تینوں کھانا کھلایا شکریہ ادا کر کے جایا کرو، او دا شکریہ ادا کریا کرو، دعا دیا کرو، دعا تو بڑا اور شکریہ کی ہو سکتا ہے۔ اللہ اللہ اللہ، اے نبی پاک دا صحابی کہنے لگا یار ایک گل تے دسنا، تو 3 راتاں میرے گھر گزاریاں، 3 راتاں گزاریاں نے، آخر تو بھی مدینے دا رہشی ہے، یار مینوں دسنا اے دی وجہ کی ہے تو 3 راتاں میرے گھر گزاریاں؟ انہیں کہا یار کوئی راز ایسی
ठप्पे ही रहन दे। उन्हें कहा नहीं यार दसी जा, तेरी मेहरबानी है, तू मदीने दा रैशी अपना घर छड़ के मेरे घर 3 रातां गुजारियां, मेहमान बने, इहदी वजह की है? उन्हें क्या जनाब गल वे, लगातार 3 दिन अल्लाह दे रसूल ने तेन जन्नती करार दिता है। मैं सोचा इस बंदे दा अमल वेखना चाहिए है, ये बंदा अमल की करता है। मैं 3 रातां तेरे घर गुजारियां वेखण वास्ते, तेरियां रातां किवें दियां, तेरे दिन किवें दे, तू केड़ा खास अमल करना है जिहदी वजह तो अल्लाह दे रसूल ने तेन जन्नती करार दिता है। अल्लाह अल्लाह अल्लाह, मेरे नबी दी ज़ुबानों तेन जन्नती करार दिता गया। मेरे आका दी ज़ुबान साडे वास्ते कुरान, मेरे आका दी ज़ुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं, दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं। यार मैं 3 रातां तेरे घर गुजारियां, मेरा शौक सी मैं वेखां तू की अमल करना है, तू केड़ी नेकी करना है। कहंदा फिर दस की वेखे आई, मेरे अंदर की वेखे आई? कहंदा यार जिवें मैं सोना सा उवें तू सौंदा से, जिवें मैं खांदा सा उवें तू खांदा से, जिवें मैं चलदा सा इवें तू चलदा। मैनू कोई खास तेरा अमल नजर नहीं आया, मैनू कोई खास तेरी नेकी नजर नहीं आई। उन्हें क्या तू वेख लिया जो वेखना सी ने के वेख ले, मैनू तो खास अमल नजर नहीं आया। उन्हें क्या हो सकता है मेरी नेकी मैं एक दिन बयान करा, अपनी जुबानी दसा। मैं जदों दा कलमा पढ़िया है, आप भी पढ़िया है कि नहीं पढ़िया? आप कलमा भी पढ़िया है तो सारा कुछ की जाने, कलमा भी पढ़िया है तो भुख नाल दिल भरिया है, कलमा भी पढ़िया है तो हसद नाल सीना भरिया है, कलमा भी पढ़िया है तो नफरत भी फैलाई जाने, कलमा भी पढ़िया तो सूद भी खाई जाने, कलमा भी पढ़िया रिश्वत भी खाई जाने, कलमा भी पढ़िया है हाय अल्लाह जुआ भी खेली जाने, कलमा भी पढ़िया है भरावां दा बुरा सोची जाने, भैन दा बुरा सोची जाने, कलमा भी पढ़िया भरावां नूं भरावां नाल लड़ाई भी जाने, शैतान दा अमल भी कीती जाने, कलमा भी पढ़िया है नफरत भी फैलाने, बुग़्ज़ भी फैलाने। कहंदा मैं जदों दा कलमा पढ़िया है मैं अज तक अपने सीने अंदर किसी मुसलमान दे बारे ना हसद रखिया है ना बुग़्ज़ रखिया है। जदों दा कलमा पढ़िया है अज तक अपने सीने अंदर मैं कदे किसी दा बुग़्ज़ नहीं रखिया, मैं किसी दे बारे हसद नहीं रखिया। अल्लाह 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 कुल आऊज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक व मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। हसद तो अल्लाह दी पनाह मंगया करो, अल्लाह में हसद तो भी पनाह मंगना, हसद तो भी पनाह मंगना। हसद भी खतरनाक है, हसद भी खतरनाक है। अल्लाह अल्लाह अल्लाह, हसद भी बुरी चीज़ है, हसद करने वाला हसद भी बड़ा बुरा बंदा है। अल्लाह जी सानू हसद तो भी पनाह अता फरमाते, हसद तो भी पनाह अता फरमा। बच्ची बच्चे नू नजर हो जाए ए आखिरी 2 सूरतां पढ़ के दम करया करो, कुल आऊज़ु बिरब्बिल फलक कुल आऊज़ु बिरब्बिन नास। ओ किसे मज गां नू नजर हो जाए ए कुरान दी सूरतां पढ़ के दम करया करो। कारोबार ते नजर हो जाए, शक पे जाए नजर हो गई है ए पढ़ के दम करया करो, कुल आऊज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। अल्लाह की दुआ है अल्लाह सानू अपना सीना हसद तो बुग़्ज़ तो पाक और साफ रखने की तौफीक अता फरमाए। और अल्लाह जिवें उस नबी दे सहाबी नू जन्नती करार दिता है, अल्लाह पाक साडा भी भला करे, साडा भी शुमार अल्लाह जन्नती अंदर फरमाए इंशाअल्लाह। मरकज़े ज़मज़म अंदर ऐसे तुहाडे मरकज़ अंदर अगले जुमे का मौजू होगा तकब्बर और उसका अंजाम। तकब्बर और आज हसद और उसका अंजाम, कल इंशाअल्लाह अगला जुमा तकब्बर और उसका अंजाम। अल्लाह ताला मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। जो मेरे अहबाब भाई रहमतुल्लाह साहब, उस्मान साहब, भाई मलक अरशद साहब,
کھڑیاں تو تشریف لے آئے، اللہ انہاں دی تشریف آوری قبول فرمائے۔ تسی مرکز